اج دے ولاگ چ چڑھدے پنجاب تے لہندے پنجاب والیاں نوں ویلکم کرنے آں۔ تے سیانے کہندے آ، گل من لینی چاہیدی۔ ایسے طرح سمندر چ جے چھوٹی مچھی ہووے نا، تے اوتھے وڈیاں مچھیاں وی ہوندیاں۔ تے گل کر رہیاں چھوٹی تے وڈی مچھلی دوویں۔ تے وڈی مچھلی چھوٹی نوں کہندی اے کہ تینوں کوئی کم دی گل نہ دساں؟ اوہ کہندی بئی توں وڈیری ایں، کوئی پرانی گل دسنی اے۔ تے ایویں آوازار جیہی ہوندی، کہندی چل دس دے۔ چھوٹی مچھی کہندی، چل دس دے۔ تے اوہنے کہیا بئی توں نا گوشت دا ٹکڑا نہیں کھانا۔ ایداں تینوں شکار لبھدیاں لبھدیاں جے کتے گوشت دا ٹکڑا آوے نا، تے اوہ نہیں جے کھانا۔ آہندی لے، گوشت دا ٹکڑا کیوں نہیں کھانا؟ اوہنے کہیا، گوشت دا ٹکڑا جیہڑا توں کھانا نا، اوہندے چ ہونی آ کنڈی، تے کنڈی نوں بجھی ہونی آ پچھے تار یا رسی کوئی۔ اوہنے جدوں توں کھانا نا، تے کنڈی تیرے حلق دے وچ پھس جانی اے، تے تینوں جدوں توں کھا کے ہلنا نا، تے اوہنوں اتے تندی ہلنی آ، تے اوہ بندے نوں لگ جانا پتہ، تے اوہنے کھچ کے تینوں باہر کڈھ۔ جدوں باہر کڈھنا نا، تے تینوں اوہناں نے مرچ، مصالحہ، نمک لا کے تے بندیاں نے کھانا۔ 10 انگلاں نال کھان دے، 32 دنداں نال کھان دے۔ اوہنے کہیا بئی ایہہ کیہڑی گل ہوئی نیں؟ اوہنے نہ گل گولی۔ اوہنے کہیا، کیہڑی گل کردی پئی ایں، گوشت دا ٹکڑا نہیں کھانا تے 10 انگل۔ اوہ بڑا بھجی سمندر چ، بھج بھج گوشت دا ٹکڑا ویکھ، نہ ویکھیا کتے۔ اک تاں جگہ تے گوشت دا ٹکڑا آیا تے اوہی گل ہوئی، اوہنے گوشت دا ٹکڑا کھادا تے کنڈی لگ گئی۔ فیر کنڈی جدوں لگ گئی نا تے ہلی، ہل کے تے اوہنے باہر جیہڑی رسی بجھی سیگی تندی، اوہنوں اوہنے ہلایا تے شکاری نے کھچ کے باہر کڈھیا۔ باہر کڈھ کے ویکھیا تے اوہی چھریاں، اوہی کولے، اوہی 10 انگلیاں، اوہی 32 دند، سارا کجھ نظر آوے۔ اوہنے کہیا، بھل گئی آں۔ اوہنے کہیا، بھل گئی آں، پر ہن بھلیا کی کرے گا، ہن تے پہنچ گئی جتھے پہنچنا سیگا۔ تے ایہہ گل اے کہ جے کوئی وڈا بندہ گل کرے نا، تے گل پلے بنھ لئی دی ہوندی اے۔ جے کوئی دادا پوتریاں نوں گل سمجھاوے تے سمجھ جانی چاہیدی، نانا دوہتریاں نوں سمجھاوے تے سمجھ جانی چاہیدی اے۔ جے کوئی استاد شاگرد نوں سمجھاوے تے گل سمجھ جانی چاہیدی ہوندی اے۔ تے ایہہ جیہڑی گل اوہنے سمجھائی سی نا وڈی مچھلی نے، تے اوہ فیر جدوں کنڈی چ پھس گئی تے سارا کجھ ہی باہر آن کے نظر آیا، تے فیر اوہ من گئی۔ تے ایہہ گل آ کہ وڈیاں دیاں گلاں ہمیشہ من لینیاں چاہیدیاں، نقصان نہیں دیندیاں۔ ایہہ وڈیاں دی گل منی ہوئی کسے نہ کسے موڑ تے، کسے نہ کسے وڈی مصیبت توں، کسے نہ کسے وڈے نقصان توں بندے نوں بچا جاندی اے۔ وڈیاں دیاں گلاں جیہڑیاں ہوندیاں نا، ایہہ سچیاں ہوندیاں، اوہناں دے نچوڑ کڈھے ہوندے آ۔ ایہہ سمجھداری دیاں گلاں ہوندیاں۔ تے لہٰذا وڈیاں دے کول بہیا کرو تے گلاں اوہناں دیاں سنیا کرو تے اوہناں دی دتی ہوئی تعلیم تے عمل کریا کرو۔ ہسدے رہوو تے وسدے رہوو۔